دین دیا گلیاں میں قربان بنا اولا گلیا تو جت عربی لایا تلیاں تے ہو سب منظور تے ہو سب منظور گیا کیا قبلیت کیا جھلیاں پر ہی افسوس مسکین اناتے جڑیاں بن زیارتاں ولیاں آدیاں کھڑیاں محمد دا دربار جنت دا ٹکڑا زور نہ لگ سبحان اللہ محمد دا دربار جنت دا ٹکڑا محمد دا دربار جنت دا ٹکڑا صبح شام نوری سلامی کرے دل ادب دا مقام گناہگار بندے ادب دا مقام گناہگار بندے چوکھٹ اتے آ غلامی کرے دل محمد دا دربار جنت دا ٹکڑا دربار ہے رحمت العالمین دا جسے اس تو کم در عرش فریدا تو خود ہی سمجھ سوچ رتبے انا دے جڑے خاص اندر دے بہانے دسی ویلا محمد دا دربار جنت دا ٹکڑا ذرا زورنا سبحان اللہ صدیق عمر دی قسمت تو لکھوار میں جدڑی واراں اے بہشت کولوں ود مدنی دا روزہ جت ماڑن موج بہارا اے بہشت کولوں ود مدنی دا روزہ جت ماڑن موج بہارا اے شان انہاں دے تو کیا پوچھ دے جد نال نبی دے مزاراں فخرا پل پل پوچر جتے اے درود سلام ہزارہ آخری مصرع زور نہ رکھ سبحان اللہ اے محمد دے روزے دے ویکھو بہارا اے دربار وچ رہے مقدس مزارا اے دربار وچ رہے مقدس مزارا اے سجیوں صدیقے دے نال عمر ہے اے سجیوں صدیقے دے نال عمر ہے پوچھن والی آنکھوں مقامی نسد اے محمد دا دربار جنت دا ٹکڑا صبح شام نوری سلامی کرے دل ادب دا مقام گناہگار بندے اور تمہارے سامنے خطیب اسلام قاری القرآن شیر زبان حضرت مولانا قاری محمد کفایت اللہ صاحب خطاب فرمائیں جاگن دا ثبور دو ایک نعرہ سنواؤ نعرہ تکبیر بلند آواز میں نعرہ تکبیر تاجدار